فرشتیاں کو علی نے سنیا نا میری محبت آن دی نبی دے غلاموں جس لئے علی المرتضیٰ نے نگل کی تھی ہوئے گی پھر سارے صحابہ نے اے ہوئی علی دے دروازے تے قصیدہ پڑھے ہوئے گا فرشتیاں بھی اے ہوئی آنکھے ہوئے گا گھر علی دے گھر علی دے حسین آگئے اے گھر علی دے حسین آگئے پاک زہرا دے چہن آگئے پاک زہرا دے چہن آگئے تنو سارا شیر نہیں ادھر دینا پڑو پاک زہرا دے چہن آگئے جدی زبان ٹھیک ہوئے میرے نال مل کے بولے گا گھر علی دے گھر علی دے حسین آگئے پاک زہرا دے نہیں بھئی نہیں میں جہروں نہیں دیتا کہ نہیں دھران گا جنہی دیتا کہ سارے نہیں بولو گے گھر علی دے حسین آگئے اوے گھر علی دے حسین آگئے پاک زہرا دے چہن آگئے پاک زہرا دے چہن آگئے اوے ابو طالب پورا مل کے راما کھڑیا پورا مل کے راما کھڑیا پورا مل کے راما کھڑیا مرتضیٰ دے حسین آگئے پاک زہرا دے چہن آگئے پاک زہرا دے چہن آگئے پاک نانا تے پاک بابا اوے پاک امی تے پاک بھائی سبحان اللہ پاک نانا تے پاک بابا پاک امی اے پاک بھائی اے پاک امی اے پاک بھائی پاکاں دے او پاکاں دے او ماں بہن آگئے اے پاکاں دے او ماں بہن آگئے پاک زہرا دے چہن آگئے پاک زہرا دے چہن آگئے آو سنیو ذرا اپنی بھی حاضری لوائیے شاہ جی تسی کی آنکھ ہوگے میں کہہ جے تھا تا دل کری پڑے پھر انج کہہ لو آئے سنی تری علی دے آگئے حسین گھر علی دے آگئے حسین گھر علی دے اوے آگئے حسین گھر علی دے آگئے حسین گھر علی دے اوے مصطفیٰ دے انہیں آگئے اوے مصطفیٰ دے انہیں آگئے پاک زہرا دے چین آگئے پاک زہرا دے چین آگئے آخری دفعہ مل کے کہہ لو گھر علی دے گھر علی دے حسین آگئے گھر علی دے حسین آگئے پاک زہرا دے